الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے. اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادا ان پاک جمعۃ المبارک چرل مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے. پیارے دوستو، اللہ کریم نے کچھ ایجھا نیکیاں بھی رکھیں جیڑیاں ہن تا مختصر لیکن انعام انہیں دا زیادہ ہوں دے. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمیدن لوگو جیرے ویلے بندہ ایمان سینے وچ پین دے جدہ ہجرت کریں دے اجن ایک قدم اگی تے چین دے عرشیں والا رب ان دے سارے گناہ مٹا چھوڑے دے. فرمائنے بیا بندہ 70 سال 80 سال 100 سال کفرچ گزریں دے آخر چ سونے محمد دے کلمے دی تلاوت کریں دے اللہ سے ہوں دے سارے پچھلے گناہ معاف کر چھوڑیں دے. فرمائنے تری جا کے رہے جڑا فرمائنے 8 دہاڑیں دے بعد جمعہ دی حاضری دیں دے اللہ ہوں دے 8 دیں دے گناہ معاف کر چھوڑیں دے. یارو اے جتنی انعام ہوئے، اے جتنی سونیا نیکیاں ہومن، سونا وقت وال قسمت آلیں کو نصیب تھی دے. میرے سونے نبی دے رنگے ہوئے پچھلے جمعہ بھی سرکار دے معراج شریف دا قصہ پہ سن دے ہاوے جو جائیں ویلے سرکار پاک بی ام ہانی دے گھر وچن حضور سے کوئی کھانا نہیں پکوایا، میرے آقا کریم کوئی پلنگ نہیں وچھوایا بلکہ حضور سکی روٹی کو تناول فرمایا تے ترٹے ہوئے بوریں تے حضور آرام فرمایا. فرمائنے پاک بی بی ام ہانی حضور تے پارہا کھڑی دیں دیئے حضرت امیر حمزہ دی تلوار چین دیئے اوڑنو در تک ویں دیئے اوڑنو سر تک ویں دیئے مسلمانو ڈیری وہیں دیئے مدنی دا چہرہ دیکھ اکھیں بھی کھڑی ٹھریں دیئے حضور دے دیوانے عاشق والعشق دے نتیجے لکھیں دن اب
اپنے عشق دے رنگ وچ بلیں دن حضرت مجروشہ سی رحمت اللہ علیہ فرمیں دن فرمائنے لوگو جڑا مدنی دا چہرہ تکیں دی ہے والاسمان والے چاندر دے بھی نظر کریں دی ہے وال کچھ گالی چاندر نالی کریں دی ہے سہی کیا ہوں میں لے اکھیں دی ہے فرمائنے چاندر دے دیکھتے بی بی آدھیے میم مہتشا جمال دائی پر میرے ماہی دے نال مجال نسی آنکھیں چاندرا میں منے دیاں تیڑا وڈا حسن جمالے پر میرے محمد دے حسن نال تیری بھی مجالے فرمائنے میں منی دیاں جیرے ویلے کہیں سونے کو تشبیح دے دن ان کو چاندر دا ٹکڑا سڑے دن تیرے وچ وڈا حسن جمالے لیکن میرے محمد نال تیری بھی مجالے اڑی بی بی کیوں مجالے فرمائنے تیرے چہرے وچ داغے سونے محمد دا چہرہ تا صاف ہے مسلمانوں چاندر دے وچ دیکھو چاندر کو جائیں ویلے دیکھ سو کوئی آدن میاں جیرا نشانے درختے کوئی آدن میاں ایک پہاڑے لیکن علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ فرمیندن چاندر دے وچ جیرا نشانے ایک درخت کائی نہیں پہاڑ کائی نہیں ہاں سونا تے کیا ہے فرمائنے جبریل پر گسائی ہنس اوہے نشان ہاں سونا کیوں پر گسائی ہنس ایک کئی واری سنی چاندر ہووے ایوی میرے محمد دے دردہ فقیرے جیسے جو ہووے ایوی میرے محمد دے دردہ فقیرے ساری کو رنگ لاتا سراج منیرے حضور دے رنگے ہوئے جڑا چاندر حضور کنو حسن دی خیرات پئی ہے جڑا تے وانتے روشنی حسن دی کھنڈائی ہے اندے دل وچ آکڑ آئی ہے میں جہاں سونا کوئی کائے نہیں اللہ فرمین دے جبریل اے تھا تکبر کیتی کھڑے تے جڑا میری بارگاہ وچ فخری جویندے او تا تو ہیں جہانے وچ مریج ویندے سائیں کیا کران فرمائنے جلدی جلدی جامی ایک تکبر دا نتیجہ دکھامی ایندے چہرے تے اپنے پر گسامی مسلمانو فرمائنے اے جڑے نشان جبریل پر گسائے حل چاندر کو اکڑی جانڈے نتیجے دکھائے حل وہ مسلمانو متنا سمجھو میں کس ہے نا ہی دے وچ اپنے کتے عبرت والا حصہ وہ مسلمانو چاندر نوری مخلوق ہے اگر تھوڑا جا تکبر آوے ان دے چہرے وے داغ پائے ونجے تو میں کڑے باغ دی مولیے سے آج جڑا تکبر کریں دی خیال کریں وہ یارا رب دی بارگاہ وے تکبر نہ کریں نتا منٹ لگنائے نعمت خسیج ویسے سب کو جو ہوں ویلے خاص تے بندہ بھی مریج ویسے تے جیڑا رب دے اگوں عاجزی کرے سے دوہیں جہانے بخشیج ویسے فرمائنے میم مہتشا جمال دائی پر میرے ماہی دے نال مجال نسی ایمیں خط نسی ایمیں خال نسی وہ مسلمانو ایک خط جرا لکھیں دے بیا چہرے کوئی خط سڑی آدن میں میاسی جمعہ دا دیہڑے نہیں آیا بیٹھے لازہ بہروں میں خط بڑھوئیاں وہاں تے خال فرمائنے جرا محبوب دی گال دوتے تیل ہوئے نہ ہوں کو خال سلے فرمائنے ایمیں خط نسی ایمیں خال نسی ایمیں ڈنگڑے ڈنگڑے وال نسی
ایویں ابرو قوس مثال نسی ایویں جادو بھرے افعال نسی ماہی تا بے مثال ہویا پر مجرود حالت بھال نسی فرمائنے پاک بی حضور تے پارا کھڑی دیں دیئے تے سرکار چادر مزمل والی منہ کنو ہٹائیے دید جو بی تے گئیے حضور دی مسک نکل گئیے فرمائنے اماں تو جو پارے پئی کھڑی قرآن بھولائی کھڑی او کیتنی پارھا دے سے قرآن چرب فرمیں دے واللہ یعصمک من الناس فرمائنے جتا بستر ہوندے سرکار دا اتھا تا پارا ہو دے خود پروردگار دا فرمائنے اماں مجھی نہ تھی پارے نہ دے او جیرے گھر وچ سونا محمد مہمان ہو دے ہوں گھر دا خود رب خود میزبان ہو دے خود نگہبان ہو دے مسلمانو پاک بی بی آجے کریمہ پارے داتا چھڑا میں بہانہ بنائی کھڑیاں مطلب تا میں اپنے ترئی کھڑیاں سید تجھے محبوب نت میڈے گھر وچامنا کائنی اے جا سونا وارا وال وال میں پامنا کائے حضور دے رنگے ہوئے سرکار فرمایا ماں چلو پار ہاتھا پا ایک تا منت چالا سائیں حکم فرما فرمائنے ہنجھوں تا بند چا فرما اماں پارا بے شک پئی کھنی لیکن نیر کیوں وہی کھنی اڑی بی بی اماں نیر تا اوہو وہاوے جائندہ دل برندے گر لنگھنا آج دل بر گھر منگوئی کھنی نوے کلاموں کا پئی کھنی محمد دا دیدار رج رج پئی کھنی اجانی نیر وہی کھنی دس اماں دس کیڑی حسرتے جیڑی حالی بھی بچائی کھنی آدھیے میڈا کریمہ ڈاڑھے کرم فرمائنی ڈاڑھیا منتا لائنی لیکن میڈا سیاں ایک میرے دل دی حسراتے جیری دل دی دل وچ رہ گئیے اڑی اماں ڈاستا سیاں آنکھیں سیاں مدت تھی گئی ہے تیری دعوت بڑھیں دیں مدت تو گزر گئی ہے تیرے پلنگ سوچیں گے ارمانے او جی دعوت میں کھوا نمی سگی دل کو ارمانے او جے پلنگ میں محمد سانگے وچھا نمی سگی اڑی بی بی کے جے پلنگ ودھی سچیں دی ہمیں علی حیدر سائیں جی رو تڑپیے کہ بی بی کنو نہ پوچھ میں کنو پوچھ رب دا ولی تو چڑس بی بی کے جے پلنگ سچیں دی ہے حضور کتے کے جے پلنگ ودھی جڑیں دی ہے فرمائنے بی بی دا دل دا لام لے چلو بند بند میرے اکھے اے جڑے میرے آزائن سارے گھن جلو لام لے چلو بند بند میرے پیر دے پلنگ بنامنے منہ ہتھاں گوڑیاں دے جوڑو چار پاوے باہر رکھ لو بایاں ٹھامنے منہ کوپری میری دا پیالہ بڑھو رکھو پیر دے شرب پیلامنے والے میرے دا وان وٹو چم رکھ لو سیج
بچھامنے نو علی حیدر میاں باقی پنجرا بچا اے رکھ لے تار بجامنے نو مسلمان رو فرمائنے پاک بی بی پاراوی دین دی کھڑیے نیری وہیں دی کھڑیے اللہ فرمیندے او روحا فرشتہ جی میں دا کریم فرمائنے آج ہوائیں کو گھلن کنو روک دے دریا میں کو واہن کنو روک دے کارخانہ قدرت کو چلن کنو روک دے جیڑے فرشتے قبری دے وچ عذاب پہ دے دن عذاب دیمن کنو روک دے آج مالک الموت کو آکھیں کہیں دی روح قبض نہیں کرنی ہوں کوئی روک دے مالک الملکہ سارا سسٹم بند پیا کرویں دی کیا قیامت آگئی ہے فرمائنے قیامت نہیں میرے محمد دی آمد آگئی ہے مسلمانو جے جڑے عالم بیٹھے نوانتے پوچھو انہیں کنو میاں ماران والے دی ڈیوٹی کائیں دی اکھیسن مالا کل موت دی ڈیوٹی ہے کڑہیں چھٹی نہیں کریں دا لیکن علماء کنو پوچھ دو دیہاڑے ہی موت علی فرشتے کو چھٹی کرنی پی ہے ہنسی قانون تائندائی میں ہے جو چھٹی نہ کرے ایک کیوں چھٹی کی تیاس یہ اگر سبحان اللہ کرو تو میں دسیاں وہاں اللہ تعالیٰ سلامت رکھے اسارا بھرائے رئیس محمد زاہد صاحب میاں والی قریشان تے او کئی واری شدہ میں کو آکے جو سہیں پرے کنو آتا نہ سے سکدے امدے بھی ہن کریں لیکن میں کرو جو اسا کو جمعہ تے حضور دی شان دا سنواؤ بلا مایا کمزیاں سارا دا ایک موبائل جندو تے ویڈیو بڑے دوں تے یوٹیوب تے بھی جندو انہیں کسی کئی تا جماعتی کو منت کرو چاہا اے حاجی صاحب دا موبائل میں چاہی بیٹھا تے کال چل دی پئیے تمہیں تھیں سبحان اللہ نوے کرن دے او تھیں سبحان اللہ دا لیکن اللہ تو کو سلامت رکھے جو توجہ ہوئے والکال دا مزہ اپنا ہوئے اللہ صاحب سارے ماشاءاللہ آوی تشریف گھننا ہے حضور درنگے ہوئے میں عرض بیٹھا کریں نا جو ٹوٹ یہاڑے موت دے فرشتے کو چھٹی کرنی پڑی ہاں سہی کہرے جہاڑن فرمائنے ایک او دیہاڑا جڑا سرکار دی ولادت تھئی ہے ان کو چھٹی کرنی پئی ہے ول بیا او دیہاڑا جڑا ذات محمد دی لا مکان تے گئی ہے ہوں دیہاڑے بھی کو چھٹی کرنی پئی حضور کریم درنگے ہوئے کیوں چھٹی کیتی ہے فرمائنے ہی واسطے مایا کھم جڑا میڈا سونا محمد دھرتی تے آوے کوئی نہ نیر وہاوے جڑا دھرتی تے قدم دیوے میڈا یارے سارا جہان خوشی کنو ہوئے باغ بہارے وال جڑا میڈا یار لا مکان تے آوے دھرتی تے کوئی نہ نیر وہاوے ایمان نہ لکھاں جیڑا محبوب بن ہے کنی مران دیندہ ہونڈو تے کڑا موت آوے حضور دے رنگے ہوئے اللہ سین جائیں ویلے روحا فرشتے دی ڈیوٹی لئیے ہونا ہوائیں کو گھلن کنو رکیں دے دریا میں کو وہن کنو رکیں دے کارخانہ قدرت کو چلن کنو رکیں دے جڑا ہوں مکان چویں دے جتھا میڈا محمد آرام پیا کریں دے مسلمانوں جڑا روحا فرشتہ دی دید پئیے دیکھے طبیبی ہانی تلوار چائی کھڑیے اندیر وہائی کھڑیے اوڈوں در تک گئی کھڑیے ایڈوں لاج پرور تک آئی کھڑیے اکھی ٹھریں دی کھڑیے دیدار محمد دا کریں دی کھڑیے اندیر وہیں دی کھڑیے آدھی کھڑیے لوامی زلیخا لورائنا جبینہو لا سرنا قتل قلوب علل یدی اکھے آج زلیخا جا سہیلیاں آمنہا میرے سونے
محمد دے جاتیاں پامے نہا یوسف کو دیکھتے انگلی کٹیانے آج محمد کو دیکھ وال دل بیرے بیرے کرامے نہا شالا لانگتا آمے نہا او یوسف دا حسن دٹھانے انگلی کٹیانے جے محمد کو دیکھے نا دل تے چھرے پھرو آمے نہا فرمائنے جائیں ویلے آپ ریٹھے آپ فرمائنے سوم ونجڑی اما سوم ونج مسلمانو فرشتہ دے سوم ونج بی بی آج یہ واسطی بھیجانا لے دا آج میں کنے دردی معافی دی مامی باقی ساری کو سمامی اے جے محبوب وال آمنا کائنی مائیں وال موقع وال پامنا کائنی اڑی بی بی تو نوی سن دی تے کنے درنیم دی آنکھ نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جڈاں دی ماہی تے میں نگاہتی کئی بیٹھیاں نیندر کو تیلی لاتے جلئی بیٹھیاں چہرہ محمد دا دیکھتے خوش تھئی بیٹھیاں فرشتہ رب دی بارگاہ وچ گیا دے مالک الملکا سارے جہان کو نیندر کرئی آیا ایک روندی بی بی ہانی بچئی آیا روندی ہے وال میں دا محبوب آمنا کائنی اے جا موقع میں وال پامنا کائنی اللہ فرمین دے فرشتہ میں ان دے نیر محمد کو دیکھا یا اللہ ٹنڈور دی پچامن کو دیکھا اور جدہ میڈا مدنی میں کنے آمنے جدہ لباس بشری لہامنے نور بانتے میڈا محمد آمنے وال دیکھانا لکڑا بچانے چامنے ہونے یہاں اٹکل بنا جا ہی دروازے نل کھڑی دا سر اتھائیں اٹکا جا اتھائیں کو نیندر دیوا جا فرمائنے روندی بی بی کو خبر ہوں ویلے پئیے جڈا فرشتے سارے جہان کو چابی جالئیے جڈا سارے کو نیندر آئیے حاتف غیب کنو آواز آئیے جبریل جی صدقے ونیا رب جلیل فرمائنے ہون سارے سوم گینی ہون تا گھرنا ملا مجمی اللہ سے فرمائے ون میرے یار کو گھرنا جبریل اٹھے ونیان پہ اللہ سے فرمائے بالا نہ تھی کھاڑتا صحیح ویسے کی میں یار 1,24,000 نبی کم پیش آئیں تے سارے کنے جبریل گئے جیرا نوا ہوئے ہوں کو تعدب سکھیں دے تے جیرا یکا ویندام دا ہوئے ہوں کو کڑا سمجھیں دے اللہ سیاں پہلے کڑے نبی آکھا آج کیوں پہ آکھیں دی جو کیمیں ویسے فرمائنے جبریل خیال کریں متا سمجھیں ویندہ پہیں ابراہیم کنے یا ویندہ پہیں موسیٰ کلیم کنے آج خیال نل ونی ہون ویندہ پہیں میرے محمد کریم کنے دس کیمیں ویسے اد کریمہ 70,000 فرشتہ اگونے ساں 70,000 فرشتہ پچھونے ساں 70,000 فرشتہ سجونے ساں 70,000 فرشتہ کھبونے ساں اللہ سیاں گھین ونجا اتنی جے اگر تواڈی توجہ ہوئے تو میں تواں کنوں پوچھدا جو حضور دے رنگے ہوئے آمنا تا محبوب کلھا ایک جبریلی تا گھنتے آ سکتا ہا لیکن جلوس علی شکل کیوں ہے اساں جائیں ویلے حضور دی آمد دے جلوس کڑیں دوں 12 ربیع الاول کو محبوب دی آمد دے جشن بنے دوں اساں دے ہوتے تا فتوے لیں دی ولا اللہ سہیں دے ہوتے کیا فتوہ لیں دی جو اللہ سہیں فرمائے انہیں کو گھتی بان ولا 70,000 مشال نور دی بھی چاہی بان ولا صلاة و سلام دے نارے بھی لئی بان ولا کلہائی میں نا میرے یار کی تے سواری بھی گھتی بان یار اگر محبوب دی شان علی جلوس اللہ سے پسند نہ کرے ہاں اللہ سے روک دے وے ہاں اللہ سے کیا کلھا ون جبریل جائیں والے محبوب کلھا اتنے کیوں گھدی وے نہیں معلوم تھی اللہ سے کو یار دی آمد دے جیرے جلوس ہیں پسند ہیں
اللہ کو تا پسند ہے لیکن آج کلمے پڑھانا اللہ پسند نہیں کریں دا باقی واسطے اگر صدیق اکبر سندھی شان جلوس کڑھو اساڑا ایمان جائز ہے تھردے سے عمر سہی واسطے عثمان غنی سہی واسطے مولا علی سہی واسطے جلوس کڑھو اسا تھردے سے لیکن تا غلام ان تے سونے نبی سہی تہینے دے امام ان تے جڑا غلام کی تے ٹھردی والا حضور کی تے بھی خوش تھی تے جلوس جامنا پمسیہ کہنا حضور کریم دے رنگے ہوئے حضرت جبریل کہ اللہ سیاں ونیا فرمائنے وانج لیکن یار میرے کی تے سواری کی دیوان اللہ سیاں سواری ہون کے دوانا فرمائنے بہشتے چوانیا 40,000 براق جو پالی کھڑا کڑا کم سے میرے یار کی تے چونواں براق گھنوار حضور دے رنگے ہوئے توجہ رکھا ہے میں تمہیں کنو پوچھ دا اللہ سینا محبوب ایک پٹھنا براق ایک 40,000 کیوں پالی کھڑا فرمائنے اتھائی راز دی گال ہے اتھائی تا راز دیکھنا اللہ سے فرمائے جبریل ہون ایمیں کر بہشتے قدم ٹکامی ہر براق تے نظر ٹکامی جیڑا چونوا نظری میرے یار کتے ہو گھنتے جامی جبریلا مہمان جو آلہ ہوئے سامانی تالا ہوئے جبریل فرمیندن جدہ میں جنت چ قدم ٹکائیے ہر براق تے نگاہ فرمائیے ہر وچ رونق نظر آئیے کہیں وچ کمی کائیں نہیں کہیں دے حسن چ گھاٹا کائیں نہیں لیکن رب فرمایا بولتے آمین فرمائنے پھر دے جدہ آخری قطار چ میں قدم ٹکائیے میری دید ایک ڈبلے براق تے وانج پئی جیڑا عرصے کنو کھاون پیون گھٹائی کھڑے نیر وہائی کھڑے اپنا بدن کرنگ سکائی کھڑے میں آنکھیں میں براقا آج خوش مناون دی راتے یا نیر وہاون دی راتے وہ یارا کیوں کھڑا روندی جیڑا کچھ براق آلایا کوٹ دے گھوٹ خاج غلام فرید ترجمہ سنایا فرمائنے پوچھنے یار کیوں رو دی براقا براق روتے دے سیاں کننے ووڑ پیو سے روہی اٹھڑی دی ڈھولا کل نہ لدھو دردیں کٹھڑی دی آدھے سیاں میرے کنے وچ کو پئیے محبوب دے میرا جلی رات آئیے آج عرش تے میرے رب دا انتظام ہو سے دھرتی تو ونجنا نبی خیر اللہ نام ہو سے ایک بختے والے براق دے منہ وچ لگام ہو سے جائیں تے چڑھنا کل نبییں دے امام ہو سے میں سنیم تے آکھم ایہو وارا میں پاواں محبوب کو کنڈتے میں چاواں پر آکھم میں ہاں کیڑے باغ دی مولی کئی رول مویاں میں وانگ میں کون جو حضور کو چاواں حضرت جبریل فرمیندن او جیڑا 40,000 براق پیا پلیندہ لگ دے شاید اللہ سے بھی راز ہی ہو رکھیں دا یارو 40,000 براق کھڑے ستھرے کنو ستھرا جیڑا روندہ کھڑے پسند ہوں کو کیتے نے عاشقہ دن وے یاد رکھیں رب رسول دی محبت جرومانا لا رب دے خوف جرومانا لا تیری ہنج بڑی قیمتی ہے یہ اللہ سے ہوں کو ہنج دی وجہ کرو قبول کیتا کدیں تو تا نیر وہاں والا دیکھ جو رنگ کی میں لیں دے میرا خدا
حضور دے رنگے ہوئے حضرت جبریل آکھے رو نہ براقا میں تیری خاطر واپس ویندہ مننے نہ مننے متن ضرور مرندہ یارا روون دی کر بس تیرے سانگے کرے سا میں سارے وس روتے دے جبریلا یارا وس کرے تے بھاوے نہ کرے رت رونگے عمر نبھیساں ایہو داغ قبر گھنویساں یہ ماہی قبول نہ کیتا مروں منڈی بس کہنا کرے ساں جدہ جبریل واپس ونجن پہ اللہ سے فرمائے جبریلا اسان جو چونوے دی حد لئی ہے اسا دی رومنے تے ونج پئی ہے جبریلا تے کو پتہ کہیں اسان رون دے نین رہیں دے رہنوں رومن والے کو پہلا وارا دین دے رہنوں نیت ترٹیاں دلی جوڑیں دے رہا دوں ہر اجڑے کو اساں وسیں دے رہا دوں وان جبریل ہی کو گھن والی جبریل دی چاہتی تا ہی نا جو ہی کو گھن والی تے اوندہ موقع میں بڑھ پہ جو رب دے طرفوں موقع مل پئیے آپ فرمائنے مبارکی براقا تو قبول تھی گئی لیکن جڑا خوشخبری دین دے وال جبریل اکھیں دے یار جڑا مدت کنو کھاون پیون گھٹائی کھڑے اے بدن کرنگ سکائی کھڑے اے میرے مدنی کو کیویں چیسے کیویں پار پچے سے میرے مدنی دا تو باری بارے جتا علی المرتضی چامن کنو لاچارے ہاسی کیڑا موقع جد علی نبی سے کو نہیں چاہ سکیا اے دوجھے لوگ درمیاں ایتھے تو آن کو جو غلط تکھیں دو او اپنی گال کنو سچن تے اساں کنے تے حدیث پاکے او اکھیدن میاں اے نبی سائیں یعفور گڑا دی سواری کیتی ہے او گڑا تا حضور سنگھ کو چاہ دیا حضور سنگھ ڈاچی دی سواری کیتی ہے ڈاچی بھی چاہ گئی ہے حضور خچر دی سواری کیتی ہے خچاری چاہ گیا علی تعصد اللہ دا شیر ہے کہ علی کائنہ چاہ سکے لیکن کامل فرمیندن وے ہے کہ وزن دا مسئلہ بھی ہے رمز دا مسئلہ ہے کہ نبوت دا وزن بھی ہے جسم دا وزن تا ساریاں چاہتے نبوت دا وزن سوا صدیق دے بیا کہیں نہیں چاہتے لیکن جنا علی سے نہ چاہ سکیا فرمائنے وزن دا مسئلہ نہ رمز دا مسئلہ راز ہوں دے ویچ صحیح کیا راز سبحان اللہ کو تو سنا مچا لیکن ہر 5 منٹ دے بعد ہی میں تھی باندھو جی میں کہ جب 2-3 گھنٹے کو سن دے بیٹھے ہونے کیا پتا جو تمہیں ٹھر دے بیٹھے ہو وہ یہ تو میں نہیں آتا جو سن دے نوے بیٹھے سن دے بیٹھو اللہ تعالیٰ خوش رکھے لیکن علامہ نے جیڑا نا صحیح جیندے بندے دی نشانی ہوگی جو میاں نیندری کا انہیں جاگ دے بیٹھن دے جین دے بھی ہے سبحان اللہ دے بھی بیٹھن ٹھر دے بھی بیٹھن اللہ ہمیشہ تو کو سلامت رکھے جڑا تاریخ محبوب دیو ہوئے محب کی میں نہ ٹھرے حضور درنگے ہوئے رمز کیا ہے ان دے بچ فرمائنے جڑا سونے نبی مکہ فتح فرمایا جڑا لجپال محمد کعبے دے وچ لنگ آیا 360 بت کعبے دے وچ ٹنگیا نظر آیا یارو اللہ سہیں شروع کرن والا کل شہن قدیر ہے نا ہر شہت طاقت قدرت رکھن والا ہون دے گھر دے وچ آتے کافر بت رکھیں دے ہن انہیں کو خدا سمنت سجدے دے دے ہن لیکن اللہ سی چپ خود بھی تا اللہ سی پاک کر سکتا لیکن اللہ سی فرمائے یارا ہون تو گھر میڈا ہوئے صاف کرن اللہ ہاتھ تیدا ہو فرمائنے جائیں ویلے سرکار آئین حضور چھڑی چیندن حضور کھڑے فرمیندن قل جاء الحق وزہق الباطل جڑا حق آویندے باطل ہوں ویلے مڈیاں چاویندے حضور سائیں ڈھیر سارے بت لہیندن لیکن چند ایہو جی ہن جرے اچے ہن فرمائنے علی اے بوتن جرے اچن اے میرا ہاتھ نہیں پجدا چڑھا میرے مونڈے تے یہ تلا گن
حضور دے رنگے ہوئے تمہاری توجہ چاہندہ حضور سی فرمائے میرے ہاتھ کنوچن تے صحابہ فرمائیں ایک موقع سرکار نماز کھڑے پڑھیں دن نماز پڑھیں گے سرکار قدم اگیں تے کیتے ہاتھ اتے کیتے ولا تلے کیتے ولا نماز جدن دل بر مکائیے اسانتا ولا قدمیں ون گردن جھکائیے یا رسول اللہ عجب رنگ رٹھے سے سیاں قدمی اگی تے چاہتے وے ہاتھ اتے کیتے وے ولا تلے چا کیتے وے سچا گال ہے فرمائنے نماز پڑھیں من نگاہ جو اٹھائیے میری دید جنت دے وچ گئے یار 7 آسمانے کنو پر رہے ہے جنت تے محبوب کھڑے تھا یہ دل ٹھروے تو سبحان اللہ کے جو جیڑا محبوب دھرتی تے کھڑے جنت چ نگاہ پوجا سکدے اور روزے وچ بیٹھے ہی نہیں تا جھاتی پا سکدے حضور سید رنگے سرکار فرمیندن میں تھوں ڈٹھم جنت چ دید گئیے والا کھجی دا بہارا میں کو پکیا ہویا جو نظرے تے انگور اندہ جو میں کو گوشہ نظرے پکیا ہویا فرمائنے مایا کہ میں یہ انگور پٹ گنا نماز جو مکے سنول یاریں کو کھوے سا فرمائنے انگور پکے نظرن میں کھم پٹا والا خیال ہے مایا کہ مچھا جنت دی چیز ہے جنت چران دے جنت چویسن والوان یارو میں پوچھ داں جو ایک موقع تائے ہے جو عدد 7 آسمانے کنو پروں جنت چو انگوریں دا گچھا چھے گنا اتھا کھڑا دے میرا قد نہیں پوچھ دا ہاتھ نہیں پوچھ دا لی تو چڑھاتے یہ لہا گئے ایمان نہ لکھا والا ہاتھ تا پوچھ دا راز ہا یا کہنا ہا ہاں راز کیا ہا فرمائنے رازی ہو ہا اللہ فرمیندے انکم وما تعبدون من دون اللہ حساب جہنم اللہ فرمیندے او مشرک لوگو او کافر لوگو میں توہا کوئی دوزہ کھچ سڑے ساں جیرے بتیں کو خدا سمنتے پوجا پہ کریں دو یہ بتی دوزہ کھچ سڑے ساں اللہ دا قرآن ہے تے حضور فرما بیٹھن من مسا جالا دی ولن تمسا النار فرمائنے لوگو جائیں کو میں محمد ہاتھ لے ساں لکھ دوز کھاں پیاوین سڑان اصلوں نہ دے ساں یار قرآن تادہ کھڑے جو بوتن جرے دوزہ کھچوے سے نبی آکھے جائیں کو ہاتھ لے ساں دوزہ کائنہ وے سن جے اگر نبی ہاتھ لیندہ ہاتھ نال لہندہ والا قرآن تے حدیث دا جھیڑا کون مٹیندہ فرمائنے نانا علی کو مونڈے تے چاہیو ہی کنو لہوئیو قرآن تے حدیث دا جھیڑا مونڈے کنو مٹیو لیکن علی سے فرمائنے نبی سے کہ میرے مونڈے تے چڑھا اے بوتو لہا کہ میں آکے مسجد کے منی محبوبہ اے میں بے ادبی کرا جو تیرے مونڈے تے قدم دے وہاں تو مہربانی کر سی میرے مونڈے تے چڑھا سرکار مسکن فرمائنے علی تو نبوت دا وزن کہنا چاہ سکتا وہ سونا کرم تا کرو آؤ تا صحیح فرمائنے جدہ حضور سہی بلانگ والائیے جدہ میرے مونڈے تے قدم سونے محمد ٹکائیے 14 طبق کٹھی تھائیے علی دی دھار نکل گئیے آدھے قدم ہٹا محبوبہ آج 14 طبقیں دا بار ایک پاسے پر قدم سرکار ایک پاسے حضور سین دے رنگیو ہے فرمائنے اتھا وزن نہ مسئلہ نہ ہا رمز دا مسئلہ ہا لیکن اگال جو سنیے جو حضور فرمائے جائے کو میں ہاتھ لے ساں لکھاں دوز کھامن سڑان نہ دے ساں اسیں اتول قیامت دے بعد پتہ لگ سے دوزہ کہیں کو جلیں دیئے تے کہیں کو نہیں جلیں دی اتھا ہی کوئی شاید جائے کو حضور ہاتھ لاتا ہوئے تے ان کو بھا نہ جلایا ہوئے حضرت اللہ سہی فرمیندن جو میں کن مہمان آگے تو میں نکرانی کو آکھم جو بخت علی جلدی کھانا چاہو وہ کھانا جو چاہتے آئی فرمائنے کندورہ حجرہ میلہ وہ میلہ کندورہ جو ڈٹھے میں کہ مکل کہنی ہے نبی سہی نے مہمان میں کنے آئے بیٹھن تو آئے کندورہ ہی دھوتا ہو یا کہنی جلدی کرو تو صاف کرو نکرانیاں کے سونا میں کڑے ہونے دھو دے دیا فرمائنے نا تو دھوئے سیں صابن مرے سیں ولا پانی لے سیں ولا سکے سیں ولا دیر کرے سیں کندورہ چاہتے بلدے تنورے چسے وہ سونا اے مومن کی دیتا غصہ حرام ہے سیاں کاور کر گئے بے فرمائنے کوئی غصہ کرنی تھوڑی دیر تک کرو فرمائنے تھوڑی دیر جو تھا یہ قسم رب دی ایمیں کندورہ باہر ہے صاف تھی تے جی میں دھو بھی دھو دے دیکھانا لیا کہ وہ سونا سیاں اے بنہیں کچھ جلاوان دا کم دیں گے بھا
اتواری دھوبن بنی کھڑیے صحیح کو اکھیں کیویں ملین جو جلایا کینسی تے ہتھوں صاف کر دیتے سے رو پن حضرت نہ صحیح فرمائنے لوگو متہ سمجھو میرے وچ کوئی کمالے میرے وچ کوئی جمالے کائنا کائنا اے ہوندا کمالے جیڑا آمنہ بی بی دا لالے جیڑا خدای دا لجپالے صحیح حال تا جو فرمائنے سرکار ایک دفعہ میرے گھر آئے ہن حضور کھانا تناول کی تہا والا ہاتھ چاو گیا نہیں کندور نال فرمائنے جدان دا حضور دے ہاتھ لگن قسم رب دی صرف کان ملیں دا صابن کان ملیں دا پانی کان ملیں دا جدان میلا تھی وے پھاوے چپین دا تے ایویں صاف کھڑا کرویں یاری مان نہ لکھاں جیرے کندورے کو حضور دے ہاتھ لگے نو تبھا نہ سڑاوے تے جیرے صدیق کو محمد بھاکل پاوے جیرا صدیق حضور کو جھولیت شماوے پاک بی بی عائشہ حضور دے رلے ہی کے بستارے چلی بھاوے ایمان نہ لکھاں او شان علی محبوب ہیں یا کہنا اللہ ہمیشہ تو حق تیسا کو سلامت رکھے محبوب دے رنگے ہوئے آج بھی محبوب دے میراج دا کچھ قصہ سنیے وے انشاءاللہ آمان علی جمعہ وال حضور دے میراج شریف دا قصہ ہو سے لیکن وکھرے عنوان ڈال ہو سے اللہ تو آلی تے میری حاضر قبول فرماوے